اور میرے ابو بکر عمر پیدا بھی جنت چو ہوئے نے، آج مر کے بھی جنت نے، قیامت نو جنت چو ہی اٹھائے جان گے۔ ویکھ لے زندہ مثال حضرت علامہ شہید رحمت اللہ علیہ، بمب دا دھماکہ قلعہ لچھمن سنگھ دے اندر ہوندا ہے، زخمی ہو گئے، سعودیہ تو سپیشل طیارہ ہوندا ہے لے کے ہسپتال ریاض دے اندر پہنچدا ہے، ریاض ہسپتال چ موت آ جاندی ہے، اوتھوں چکیا جاندا ہے، مدینے پہنچایا جاندا ہے، مسجد نبوی دے اندر جنازہ ہوندا ہے تے قبر جیڑی ہے جنت البقیع دے اندر عثمان دے قدماں چ بن جاندی ہے۔ جتوں دی مٹی ہوئے اوتھے ہی بندے نے دفن ہونا ہے۔ اللہ اللہ تے مولانا کہندے نے مٹی دیا باویا، اوے مٹی دیا باویا تو مٹی وچ جانا ہے، ایک دن گھیرا موت تینوں پانا ہے۔ اوے مٹی دیا باویا تو مٹی وچ جانا ہے، ایک دن گھیرا موت تینوں پانا ہے۔ عملان دا گٹھا کر لے ایتھے سامان تو، عملان دا گٹھا کر لے ایتھے سامان تو، چھڈ جانا بندیا ایک دن جہان تو، جس دن تیرا دانا پانی مک جانا اے، مٹی دیا باویا تو مٹی وچ جانا ہے۔ تے گل بڑی کمال آندے نے آخر دس تینوں مان کس گل دا، کس گل تے مان کرنا پیا؟ کوٹھیاں تے مربیاں تے کاراں تے بلڈنگاں تے دولتاں تے، جس دولت نہ پیار کرنا ہے خرچ جمعے کیا سی تو آنا او بھی بلڈنگ میری ہے، او بھی پلازا میرا ہے، او بھی پلاٹ میرا ہے، او بھی مکان میرا ہے، او بھی دکان میری ہے، جڑا تیرے وچوں ساہ نکلدا تیرا تے ساہ بھی تیرا نہیں، تو دنیا دی گل کرنا ہے۔ جے کسے دا ہے تے مینوں دسو، کسے دا ساہ نہیں تے گل بڑی کمال۔ آخر دس تینوں مان کس گل دا، موت اگے کسے دا وی زور نہیں چلدا۔ وہ سو چل دے پاویں حکمران ہے، پاویں پرائم منسٹر ہے، پاویں چیف منسٹر ہے، پاویں آئی جی ہے، ڈی آئی جی ہے، پاویں جرنیل ہے، پاویں چیف ہے، کوئی بھی ہے، جدوں موت آ جاندی ہے ادوں کسے دی صدارت وزارت کم آوندی نہیں۔ گل بڑی کمال ہے۔ آخر دس تینوں مان کس گل دا، موت اگے کسے دا وی زور نہیں چلدا، ایہو مٹی شاواں گداواں دا ٹکانا ہے۔ اوے اگلے دن ویکھو کویت دا ایک بندہ فوت ہویا، سونا ہی سونا تے کاراں بھی سونے دیاں، پوڑیاں بھی سونے دیاں، محل بھی سونے دا، واش روم بھی سونے دے، تے اینڈ تے انہاں کیا اے جڑا سونا ہی سونا سی نا، جنوں پتہ ہی نہیں دولت کنی ہے، اے دا گھر ہے۔ کچی قبر وکھان ڈے نے بھی کچا مکان اے دا گھر ہے، اے مٹی دا کچا مکان اے تیرا گھر ہے، پاویں شاہ ہے، پاویں غدا ہے، پاویں ایم پی اے، پاویں بہت بڑا جرنیل ہے، سارے اوتھے ہی جانا ہے۔ بولو اوتھے ہی جانا ہے۔ تے جنہاں نے حیاتی ساری ساتھ نہیں سی چھوڑیا، جڑے اگے پیچھے رہندے سن سجے کھبے، ساڈا پیو کلا بیٹھا ہے، ساڈا باپ بیمار ہے، تینوں کلیاں بھی کمرے چ نہیں رہن دیندے، ہن کلے نو قبر چ چھڈ کے آ رہے نے، جڑے کلے تینوں نہیں سن مکان چ رہن دیندے، اج تینوں کلیاں نو منا موئی مٹی تھلے چھڈ کے آ رہے نے۔ اور جنہاں نے حیاتی ساری ساتھ نہیں سی چھوڑیا، انہاں نے بھی اج مکھ تیرے کولو موڑیا، اپنا میرا اپنا پرایا تینوں
कला छड़ आउणा है अपने आप पराया तेनू कलियां छड़ आउणा है मिट्टी दे बाविया तू मिट्टी विच जाना है ते मिट्टी ना मिट्टी हो जाना है। अल्लाह अल्लाह ते आका फरमाते ने बाज जिस्म ऐसे ने जिन्होंने मरण तो बाद भी मिट्टी नहीं खाती, ऐसे भी है ने खुश नसीब। वो किन्ने कु लोग ने जग्गां दे पीर फरमाते ने नबी दुनिया तो जाते ने इन्हां दे जिस्म नू कबर दी मिट्टी नहीं खांदी, शुहदा दे वजूद नू कबर दी मिट्टी नहीं खांदी। अल्लाह अल्लाह औलिया दे वजूद सहाबा दे वजूद इन्हां नू कबर दी मिट्टी नहीं खांदी। एक कुरान दा कारी ते हाफज है जदों दुनिया तो मरद है वा औहा इलल अर्ज ला ताकुली लहमहू ऐ मिट्टीए कबर तेरे अंदर ऐ जमीन मेरे कुरान दा कारी ते हाफज आ रहा है एदा गोश्त ना खाई। जमीन जबाने आल चो बोल के आंदी है अल्लाह मैं किवें खा सकनी हाँ एदे सीने ते तेरा कुरान है। जिदे सीने च कुरान होए उन्हों कबर दी मिट्टी भी नहीं खांदी। जेड़ा कुरान दा कारी कुरान दा हाफिज है आइए एक कबर जेड़ी है तेनू मैनू तारफ करा रही है सुबहान अल्लाह आंदी है ना बई तू जुल्मा मैं तन्हाई दा गड़ावा मेरे अंदर नेरा ही नेरा उत्ते जिन्ने मर्जी दीवे बाल लै अंदर रोशनी नहीं होनी जब तक कमलां दा दीवा बाल के नहीं आएगा। कई बंदे कबरां दे उत्ते दीवे बालते हैं ना भी बाबे नूं अंदर बड़ी लोड़ है। ये अहमक ने बेवकूफ ने वो कमलिया एक छत मकान की छत होए ओदे उत्ते दीवा बंदा चाड़ के बाल छड़े भी अंदर रोशनी होन डई है। कदी ऐसा होया नहीं। आका फरमांदे ने जेड़ा इंसान दुनिया तो चला जांदा कबर आंदी है मैं तन्हाई दा गड़ा अना बैतुल वाहदा मैं तन्हाई दा गड़ा वा अना बैतुल जुल्मा मैं नेरे दा घर अना बैतु दूध मैं सप ते ठूयां दा घर मेरे सप ते ठूए बड़े जरीले नी अना बैतुल गुरबा तू मेरियां शक्तियां नू जानदा नहीं तू मेरियां शक्तियां नू पहचानदा नहीं। अल्लाह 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 किते कबर कह रही है अना बैतुल दूध मैं सप ते ठूयां दा घर कबर अपना तारफ आप ही करांदी है। जरा गौर कीजिए कबर की कहती है भाई कबर की गल सुन लो तो फिर मैं अगे चलना वा। कबर आंदी है घर तन्हा एक अकला ते साथी कोई ले आवी मैं घर तन्हा एक अकला ते साथी कोई ले आवी मैं खर्च नहीं तो उथों बाजों खर्च ना आवी दीवा बाल ले आवी उथों मैं विच बहुत अंधेरा मैं विच फर्श फरोश न कोई ते फर्श बनावी मेरा ते मैं सप मैं विच सप अठूए जहरी ते बिन तरियाक ना आवी यारा आखिया असी न समझे या हजरत समझावी। जग्गां दे पीर फरमांदे ने बाद कबरां ऐसियां होणगियां जिन्हां दे अंदर अल्लाह रोशनाई कर देवेगा हद्दे नजर तक कबरां नूं खोल देवेगा। हुण किहड़े लोग ने आका फरमांदे ने अल्लाह अल्लाह हजरत क्या कबर विच हजरत क्या कबर विच साथी पढ़न कुरान पछानो हजरत क्या
قبر وچ ساتھی پڑھن قرآن پچھانو دکھ سکھ وچ نہ چھوڑو پڑھنا ساتھی ہوئی جانو جڑا بندہ رات نو اٹھ کے قرآن دی تلاوت صرف رمضان چی نہیں پڑھنا اور پورا سال پڑھنا ہے کئی بندے آتے ہیں رمضان چ پڑھ لیا بس ہن پورا سال چھٹی اج میں شیعہ یار نہیں وہ محرم دا مہینہ ہی پہلے 10 دن کٹ کے لاتے ہیں پورا سال ہی چھٹی نماز تو چھٹی زکات تو چھٹی حج تو چھٹی عمرے تو چھٹی تے جنت تو بھی ہر کام تو ہی چھٹی ایویں کئی بھی ساڈے ساتھی نے جڑے قرآن رمضان چ پڑھتے ہیں تے پورا سال چھٹی بڑی عجیب جی گل نہیں اللہ اکبر قرآن رمضان دے اندر بھی پڑھنا ہے پڑھیا تے پورا سال پڑھنا ہے تہجد دے اندر قرآن پڑھیا کر آقا فرماندے نے دیون مال اللہ دے کارن اے جڑا مال اللہ دے راہ چ خرچ کرنے یہ بھی قبر دے اندر روشنائی دا کم کرے گا یہ بھی قبر دے اندر کم آئے گا آقا فرماندے نے جدوں میت نو قبر چ لادی لایا جاندا ہے یہ جڑا مال ہے یہ دے کھبے پاسے کھلو جاندا ہے اللہ اللہ نماز سرانے ول کھلو جاندی ہے جڑیاں نیکیاں نے وہ سجے پاسے آ جاندیاں نے کچھ نیکیاں جڑیاں نے پیراں ول کھلو جاندیاں نے جدھروں عذاب آندا ہے یہ نیکیاں کو عذاب نو ڈھک دیندیاں نے عذاب نو روک دیندیاں نے اے جڑے روزے رکھنے یہ قبر چ کم آؤن گے نمازاں پڑھنے قبر چ کم آئے گی حج کرنے قبر چ سمانے عمرے کرنے قرآن پڑھنے یہ قبر دا مال ہے آئیے قبر دے اندر سارا کم آئے گا آئیے توجہ فرمائیے مولانا فرماندے نے دیون مال اللہ دے کارن خرچ قبر دا پائی دیون مال قبر دا پائی پڑھن نماز تہجد راتی دیوا اے روشنائی فرش قبر دا بدیاں چھوڑو نیک اعمال کماؤ چھوڑ شرک نو حق قبولو اے تریاک بناؤ آئیے میرے بھائی بندے نو قبر دے اندر لایا جاندہ ہے آسنا دے نو جڑے نے وہ تانبے دے نے جگان دے پیر فرمان دے نے قبر نو پھاڑ دے ہوئے قبر دے اندر داخل ہو جاندے نے جڑے دفن کرن والے نے اینا دے قدمہ دی آہٹ اے مردہ سن دے جنہوں دفن کر کے جا رہے ہو واہ ویلا کر دے اور میرنا پیار کرن والے ہو میرے نہ محبتاں کرن والے ہو آج مینوں کلے ہی چھڑ کے ٹر چلے ہو آج تسی مینوں کلے ہی تھے چھوڑ کے ٹر چلے ہو جگان دے پیر فرماندے نے قبر دے اندر انہوں بٹھا لیا جاندہ ہے کئی بندے قبر بنا دے نے نا تو ویچے لمیاں پہ کے ویندے نے پھر بہ کے ویندے نے پھر قبر تنگ ہوئے کھلی ہوئے سائیاں نے جدو بانا ہے انہاں باہ ہی لینا بول دے نہیں اتھے تنگ تے وسیع نہ انہاں نو کی کرس آخر کدی رب نو سجدہ کیتا ہی نہیں اگر اللہ نو سجدہ کیتا ہوندا پتہ ہوندا نا رب کینوں کہندے نے انہیں کدی سجدہ کیتا ہی نہیں تیرا دین کیڑا ہے آندہ ہا لادری منو نہیں جے پتا دین کنو کہندے نے پھر پوچھا جاندہ ہے من نبیوں کا تیرا نبی کون ہے آندہ ہے ہا لادری منو نہیں جے پتا نبی کنو کہندے نے جگان دے پیر فرماندے نے آسمان تو آواز ہوں دیئے ان قذب عبدی میرے نار وفتہو لہو بابن النار ہونے دی قبر دے اندر جہنم دی
اگ دا بستر لا دیو، جہنم دی اگ دا اینو لباس پہنا دیو، جہنم دا دروازہ یا موری اے دی قبر دے اندر کھول دیو۔ اللہ اللہ اے دی قبر دیاں دیواراں جگاں دے پیر فرماندے نے اس طرح انگلاں داخل کر کے اے دی قبر دیاں دیواراں ایویں مل جاندیاں نے، اے دیاں سجیاں پسلیاں کھبے پاسے کھبیاں سجے پاسے، اور اے دیتے ایک گھٹ 199 سپ اس بندے تے مسلط کر دیتے جاندے نے۔ اللہم لا تجعلنا منہم، اچھی گواہی پھر کہہ دیو ایک گھٹ 100 تے مسند احمد دی حدیث سے آقا فرماندے نے انہاں سپاں دیاں 70 سریاں نے، ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ دا زہر نہیں جائے گا، 40 سال تک۔ اور ترمذی دی روایت میں پڑھ رہا سا، آقا فرماندے نے قبر دا سپ اتنا زہریلا ہے کوئی نہ نظر آئے، قبر دے سپ بڑے زہریلے۔ ایک روایت چاہتا ہے 70 سپ، تے سپ تے ایک ہی مان نہیں ہوندا، وہ بولتے نہیں، اس طرح ہی ہے نا۔ کوئی عام بندہ کہے نا میں تیرے بسترے تے بھوڑ ویکھیا، تینوں رات نیندر ہی نہیں پیندی، بسترا ہی جھاڑدا رہندا ہے۔ عام بندہ کہے جڑا جھوٹ بھی بول سکتا ہے کہ میں تیرے بستر تے ڈیمو ویکھیا، بھوڑ ویکھیا، تینوں نیندراں نہیں آؤندیاں۔ تے پوری کائنات دے سردار جنہاں دی زبان چو کدی زندگی چ جھوٹ نکلے آئی نہیں، وہ فرما رہے نے تیری قبر چ 99 سپ ہونے نے، پھر تینوں فجر دے ٹائم بسترے تے نیندر کیویں پہ جاندی ہے؟ بول دے نہیں۔ مؤذن آندا ہے الصلاۃ خیر من النوم، اور بھئی نماز تو اڈی نیند تو بہتر ہے، آندا نہیں نیند بہتر ہے، نماز بہتر نہیں۔ تے شیطان بھی بڑا الو دا چرخ ہے، وہ جدو اذان ہو جاندی ہے سو جا، اجے بڑا ٹائم ہے، سو جا، اجے ادھا گھنٹہ پیا نماز سو جا، ایسی اکھ لگ دی ہے، نماز بھی لنگ گئی، دن بھی چڑھ گیا۔ تے نبی علیہ السلام نے فرمایا پھر اے شیطان جڑا نا تیرے کنا جی پیشاب کر کے نس جاتا، تے جے تو ٹائم نہ اٹھنا جدو اٹھے چار پائی تو اٹھ کے بہ کے آندا ہے الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا والیہ النشور۔ ایک گرا کھل جاندی ہے، پھر اٹھ کے جدوں جانا ہے غسل خانے دے اندر دعا پڑھنا ہے، واش روم دے اندر جانا ہے، اللہ اکبر وضو کرنا ہے، دوجی گرا بھی کھل جاندی ہے۔ آقا فرماندے نے پھر جدوں تو نماز نیت لینا ہے شیطان اپنے سر دے اندر پانی شروع کر دیندا ہے، میں تینوں بڑا ڈکیا سی ستا رہ، یہ ستا نہیں رہا، ہن تو نماز شروع کر دینا ہے۔ شیطان اپنے سر چ مٹی پانی شروع کر دیندا ہے، پٹنا شروع کر دیندا ہے، کلپنا شروع کر دیندا ہے۔ آئیے میرے بھائی نیند جیڑی ہے اے دے نالوں نماز بہتر ہے۔ یاد رکھ لے ایک وقت آن والا ہے تو قبر چ ایسا سونا ہے تینوں قیامت تک کسے جگانا ہی نہیں۔ یہ جگانا ہے، بولو۔ مولا فرماندے ہیں نا اللہ اکبر اللہ اکبر، اللہ دی وڈیائی، اشہد اللہ الہ الا اللہ، میں دینا پیا گواہی، اشہد ان محمد مانی، آؤ خلاصی پاؤ، الصلاۃ خیر من النوم دے مانی نیند تھی بہتر صلاتاں، اوے قبری جا کے سو لے آجے بہت نے لمیاں راتاں، اللہ اللہ اکبر تے اللہ دی وڈیائی، اوے لا الہ الا اللہ تے بانگے نے بانگ مکائی، اور میرے بھائی
بھائیو اس دنیا تے صدا نہیں رہنا. قبر دے اندر جدوں اے جیڑا کافر فاسق ہے اے دے تے قبر دے اندر 70 سپ مسلط کر دیتے جاندے نے. آقا فرماندے نے قبر دے عذاب دے کولوں کوئی فاسق فاجر انسان نہیں بچ سکدا. آؤ نہ قبر دے اندر اینو کوڑیاں نہ مار پیندی ہے, لوہے دیاں گرساں نہ فرشتے مار دے نے. آقا فرماندے نے اے چیخو پکار کردا ہے, اے دیاں چیخاں تواڈے جانور تے ڈنگر ہی سن, اگر تسی سن لو تسی قبراں دے اندر اپنے مردے دفن کرنے ہی چھڑ دیو. اتنا سخت عذاب قبر دا. اور قبر آخرت دیاں منزلہ جو پہلی منزل ہے, سبحان اللہ سبحان اللہ. اللہ میں تیرے محبوب تو لکھ وار قربان جاواں جنہیں ہر گل دے خلاصے ہی کھول چھڑے. نیک بندہ بھی آیا نا, جگاں دے پیر فرماندے نے اے دے کول بڑے سونے تے خوبصورت فرشتے آوندے نے. ایک دا نام مبشر ہے, دوجے دا نام بشیر ہے. آن کے نو بٹھاندے نے, سامنے سورج غروب ہو رہا ہے, آندے نے من ربو کا, آندہ ٹھہر جاؤ سورج غروب ہوندا پیا, مینوں اثر دی نماز تے پڑھ لین دیو. فرشتے آندے نے ہن نمازاں پڑھن دے ویلے ختم ہو گئے, ہن تے اجر لین دے ویلے شروع ہو گئے نے. ویکھ لے اس نمازی نو قبر چ وی نماز دی فکر ہے. من ربوں کا تیرا رب کون ہے؟ آندہ ربی اللہ. ما دینوں کا تیرا دین کیڑا ہے؟ آندہ دینی الاسلام. من نبیوں کا تیرا نبی کون ہے؟ آندہ نبی جی محمد. اتو آواز ہوندی ہے صلی اللہ علیہ وسلم, ان صدق عبدی فافرشوہ من الجنہ والبسوہ من الجنہ وافتحوا لہ بابا الی الجنہ. جگاں دے پیر فرماندے نے انہوں جنت دا بہترین لباس پہنا دیو, جنت دا بسترے دی قبر چلا دیو, جنت دا دروازہ ہے دی قبر چ کھول دیو. نم سو جا کا نومت العروس, جویں پہلی رات دی دلہن سوندی ہے, اس دلہن نو دے خامد تو علاوہ کوئی نہیں جگا سکدا, تینوں میرے تو علاوہ قیامت تک کوئی نہیں جگا سکے گا. اللہم اجعلنا منہم. اللہ سانو انہاں لوکاں جو کر. پھر کہہ دیو آئیے ذرا غور کیجئے, توجہ میرے ول. نبی علیہ السلام قبرستان چو گزر دینے پہ آپ اٹھنی تے سوار نے, تے اٹھنی جیڑی ہے انہیں کمنا شروع کر دیتا, ڈرنا شروع کر دیتا. نبی علیہ السلام دے صحابہ فرماندے نے اٹھنی ڈری کیوں ہے, سونیاں ترٹھی کیوں ہے؟ آقا فرماندے نے اے جڑیاں دو قبراں نے جنہ دے اندر ٹہنیاں ٹھوکیاں گئیاں نے, انہاں قبراں والیاں نو قبراں دے اندر جتیاں پے رہیاں نے, انہاں نو ماراں پیاں پیندیاں نے. اللہ دے رسول انہاں دا قصور کی سی؟ فرمایا انہاں چو ایک بندہ جیڑا سی وہ پیشاب دے چھٹیاں تو پرہیز نہیں سی کردا, تے دوسرا بندہ یمشی بن نمیمہ, دوسرا بندہ چغل خور سی, چغلی کرن دی وجہ تو انہوں قبر چ عذاب ہو رہا ہے. ایک بندے نو پیشاب دے چھٹیاں تو نہیں سی بچدا, انہوں بھی قبر چ عذاب ہو رہا ہے. ہن کئی بندے بس دے ٹائراں نہیں بہ کے موترن لگ پیندے, کوئی ٹرالی دے ٹائراں نہ, کوئی جتھے مرضی سلوار کیتی چل وے پیشاب کرنا, کوئی پتہ نہیں کو پاکی پلیتی دا. اور میں تھانوں نبی دے ایک صحابی دی گل سناواں, جلیل القدر صحابی ہے, یہ دا نام ہے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی. کنے کو جلیل القدر نے, یہ احد دے میدان چ زخمی ہوئے تے انہاں دی اشار اگدی جڑی ناڑ ہے نا ایتھے تیر لگا تے کٹی گئی, تے نبی علیہ السلام نے انہوں اٹھا کے نا مسجد نبوی چ لے آندا, تے آپ نے اتنے خیمہ لوا دیتا, تے حضرت سعد نے اس خیمے چ لٹا دیتا, تے نبی علیہ السلام نے اپنے ہاتھ نہ دعا کر رکھواندے نے, ایدی خدمت کردے نے. تے سعد فوت ہو گیا, نبی علیہ السلام سعد نو غسل دیتا ہے, جنازہ چکیا ہے, تے میت دا وزن ہی کوئی نہیں. مدینے دے منافق کہندے نے وزن تے نیکیاں دے ہوندے نے,
انہاں منافقاں نے بکواس کرنی شروع کر دیتی. نبی علیہ الصلوۃ والسلام جدو قبرستان پہنچ دے نے میرے نبی علیہ السلام دی قبر تے سیر تے کھلو گئے. صحابہ نے انہوں قبر چ اتاریا مٹی پانی شروع کر دیتی. آقا فرماندے نے میرے صحابیو جان دے ہو سعد کنا عظیم آدمی سی. سعد دی وفات دے اتے اللہ دا عرش وی ہل گیا تے 70,000 فرشتے نے یہ جنازے چ شرکت کی تھی. 70,000 فرشتے سبحان. تے فرمایا فرشتے دے جنازے نو کندھا بھی دے رہے کندھا تے نال جنازے جی ٹردے جا رہے تے انہاں جنازہ بھی پڑھیا اللہ دا عرش بھی ہل گیا. تے نبی علیہ السلام دی قبر تے کھلوتے آندے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر. صحابہ نے اللہ رسول کدی تو آج تک قبر چ خیر وجہ یہ سبحان اللہ الحمدللہ اللہ. فرمایا سعد نو نا قبر پیار نہیں ایویں ملی ہے پیار نہ انہیں جفے چ لیا تے جدو قبر نے کٹیا نا تو میں گیا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر. سعد کو نا میں زندگی دے اندر ایک دفعہ کتے پیشاب دے چھٹے پی گئے سعد نو پتہ نہیں لگا تے قبر سعد نو بھی کٹیا. اما جی عائشہ فرماندیاں نے اگر قبر دے عذاب کو قبر دی دبوچ تو نبی دا صحابی سعد نہیں بچ سکیا تے اسی تے تسی کیویں بچ سکنے. فرمایا میں سبحان اللہ کیا تے قبر نے چھڑ دیتا ہے. میں پڑھ رہا سا حضرت فاطمہ الزہرا جدو فوت ہوئی نا تے انہاں دی میت نو جدو رات دے اندھیرے چ قبر دے اوتے لیا کے رکھیا گیا تے ایک صحابی آندا ہے قبر نو مخاط اے قبرے تو جان دی نائی اے میت کس دی آئی اے پاک رسول اللہ دی بیٹی تے حسن حسین دی مائی آیا طرفوں قبروں آوازہ سن تو میرے بائی حسب نسب دی لوڑ نہیں ایتھے عملہ نال رہائی. آئیے ذرا غور کیجئے یہ میت جیڑی ہے قبر نے پیار دے نال ملنا ہے. قبر جدوں ملے گی پیار نہ سعد نو ملی ہے تے اے حالت ہو گئی ہے. آئیے جگاں دے پیر فرماندے نے جدوں بندہ مر جاندا ہے انہوں صبح شام او دا ٹکانا جیڑا ہے جہنمی ہے جہنم دا وکھایا جاندا ہے. اگر جنتی ہے تے جنت دا وکھایا جاندا ہے. اللہ اللہ اے جنتی نو بھی جہنم وکھائی جاندی ہے. نال اللہ پاک فرماندے نے اگر تو نیک عمال نہ کردا تیرا ٹکانا اور جہنم ہونا سی. برے بندے نو جنت بھی وکھائی جاندی ہے. اللہ پاک فرماندے نے اگر تو چنگے عمل کردا تیرا ٹکانا اے جنت ہونا سی. اللہ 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 جگاں دے پیر فرماندے نے آئیے ذرا غور کیجئے عذاب قبر دے بارے دے اندر میرے تھوڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے بندہ قبر دے اندر چھڑ کے آ جانے ہاں مال تے تیرا دنیا چ رہ گیا ہے رشتہ دار بھی دنیا چ رہ گئے نے اولاد بھی دنیا چ رہ گئی ہے مال بھی ایتھے اولاد بھی ایتھے قبر دے اندر تینو چھڑ کے سارے آ گئے. ہن قبر دے اندر تیرے نال کی رہا ہے وہ تیرا نیک عمل ہے. نیک عمل اگر اولاد نیک ہے تو پھر تیرے واسطے بعد دعا کرے صدقہ جاریہ بن جائے. تے جے اولاد نو ہی دین نہیں پڑھایا انہاں نو جنازے دی دعا بھی نہیں آوندی انہاں دعا گھٹا کرنی ہے بول دے نہیں جنہاں نو جنازے چ دعاواں ہی نہیں آوندیاں. آئیے میں اگے چلاں جگاں دے پیر فرماندے نے قبر عذاب قبر جیڑا او پر حق کے قرآن کہہ رہا ہے النار یورزون علیہا غدوا وعشیا ویوم تقوم الساعۃ. دنیا دے لوگوں اے جڑی نار آگے ایک قبر چ بھی نبی پاک نے فرمایا نا جہنم دے گڑیاں چو ایک گڑا قبر تے جنت دے باغات دے وچوں ایک باغ ہی قبر. تے اگر بندہ نیک ہے وہ واسطے جنت دا بغیچہ بن جائے گی.
اگر بندہ بادے تو دے واسطے قبر جہنم دا گڑا بن جائے گی. حضرت برا بن عازب فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ. یہ جدوں ایت جڑی ہے ایک قبر دے بارے چی نازل ہوئی ہے. اللہ پاک ایمان والیاں نو قبر دے اندر بھی ثابت قدم رکھ دے نے, قبر دے اندر بھی ثابت قدم رکھ دے نے. آئیے عذاب قبر دے مختلف اسباب نبی علیہ السلام نے بیان کیتے. بعض لوگ ہوئے گا, بعض لوگ ایسے نے چگلیاں کرن دی وجہ تو عذاب ہوئے گا, بعض لوگ ایسے نے جنہاں نو سودی کارو بہناں دے حق مار دے رہے, اپنیاں بیٹیاں دے حق چھین کے بیٹیاں نو دین دے رہے, انہاں نو بھی قبر دے اندر جتیاں پہن گیاں, قبر دے اندر انہاں نو بھی عذاب ہوئے گا. جگاں دے پیر فرماندے نے کئی بندے ایسے نے جنہاں نو مچھاں رکھن دی وجہ تو بھی قبر چ عذاب ہوئے گا. اب مچھاں نہیں کئی بندیاں رکھیاں ہوں جی جڑیاں پوریاں نے تو ٹھیک نے نا, تو کئی بندیاں دی ایڈی ایڈی مچھ جویں کھوتے دے جوار نہیں لدی ہوندی, ایڈی ایڈی مچھ آگو منہ چ پہن لئی منہ چ, یعنی جدو دودھ پانی پیندے نے نا پہلو مچھاں وچ ڈبدیاں نے پھر پانی پیندے نے. اے مچھاں رکھن دی وجہ تو بھی قبر چ ڈانگاں پینیاں جی, قبر چ عذاب ہونا. اللہ اللہ تے قبر دے عذاب کو بچنا کیویں میں؟ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ رات نو سون لگیا سورہ ملک پڑھ دے نا, سورہ ملک پڑھ کے سوندا ہے, آقا فرماندے نے اللہ پاک دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے سورہ ملک جیڑی ہے اس بندے نو قبر دے اندر بچا لے گی جویں مرغی اپنے بچیاں نو اپنے پراں چ لپیٹ لیندی ہے, ایویں سورہ ملک جیڑی ہے بندے نو اپنے چ لپیٹ لوے گی. سبحان اللہ. ہن کنے کو بندے نے اس مجمع جڑے راہ نو سورہ سے ملک پڑھ دے, سورہ سجدہ تے سورہ ملک. نبی علیہ السلام سورہ سجدہ بھی پڑھ دے سن, سورہ ملک بھی پڑھ دے سن. فرمایا جڑی سورہ ملک ہے نا ایک قیامت نو بندے دی سفارش بھی کرے گی, قبر دے اندر بھی بچا لوے گی,